والسلام نو اللہ رب العزت نے بڑی شان دے نال نوازیا۔ میرے بھائیو، جتنے بھی انبیاء سارے نبیاں دی سیرت آغاز، توجہ میری طرف کرو، سارے نبیاں دی سیرت آغاز انہاں دی پیدائش تو بعد ہویا۔ جتنے بھی انبیاء 1,24,000 کم و بیش اللہ نے انبیاء کرام بھیجے، اور انہاں دی سیرت آغاز انہاں دی پیدائش تو بعد ہویا۔ جناب آدم علیہ السلام اللہ پاک نے پیدا فرمایا، سیرت آغاز پیدائش تو بعد۔ شیش علیہ السلام دی سیرت آغاز پیدائش تو بعد۔ نوح علیہ السلام دی سیرت آغاز پیدائش تو بعد۔ زکریا علیہ السلام دی پیدائش دا آغاز سیرت آغاز پیدائش تو بعد۔ موسیٰ علیہ السلام دی سیرت آغاز پیدائش تو بعد۔ یوسف علیہ السلام، یونس علیہ السلام، میرے بھائیو چل دے چلے جاؤ، ابراہیم علیہ السلام، اسماعیل علیہ السلام، عیسیٰ علیہ السلام، جتنے بھی نبی آئے سارے نبیاں دی سیرت دا آغاز جڑا پیدائش تو بعد ہویا۔ لیکن اکو کائنات کے اندر میرے اور تواڈے پیارے آقا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پیدا بعد کے اندر ہوئے سیرت آغاز اللہ نے پہلے ہی فرما دیتا ہے۔ اور بچے دا پتہ چلتا ہے جدو پیدا ہوئے، دسیو ذرا بولو ذرا، بچے دا بولو ذرا، اور کدو پتہ چلتا ہے؟ پیدا ہون تو بعد پتہ چلتا ہے ایدہ حسن کنا ہے، پتہ چلتا ہے ایدیاں اکھیاں کس طرح دیاں ہیں، پتہ چلتا ہے ایدے بال کس طرح دے، پتہ چلتا ہے ایدہ سینہ کس طرح دا ہے، پتہ چلتا ہے ایدے ہاتھ کس طرح دے، پتہ چلتا ہے ایدے دندان کس طرح دے، پتہ چلتا ہے ایدی زبان کس طرح دی۔ لیکن پیدا ہون تو بعد پتہ چلتا ہے، اللہ ذوالجلال دی قسم میرے پیغمبر دی سیرت طیبہ ایسا ہے، پیدا بعد ہوئے اللہ نے ساریاں خصوصیات نو پہلے ہی بیان فرما چھڑے، ہر چیز پہلے ہی بیان فرما دیتی۔ میرے بھائیوں، دوستوں، بزرگوں، کیونکہ اللہ پاک نے فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، اے میرے محبوب پیغمبر اسی تو اڈے ذکر نو اونچا کر دیتا، اسی تو اڈے نام نو بلند کر دیتا، اسی تو اڈے ذکر نو اونچا کر دیتا۔ اور توجہ کرو میرے بھائیوں، دوستوں، بزرگوں، آؤ ذرا میں ایک بات بتانا چاہنا ہے کس طرح اونچا کیتا ہے۔ جناب آدم علیہ السلام اپنے بیٹے شیش نو فرمان لگے، آخری وقت فرمایا بیٹا میرے جان تو بعد اگر تینوں کسی چیز دی ضرورت پیش آئے، اگر تینوں کسی چیز دی ضرورت پیش آئے اور تو منگنا چاہے تے محمد کریم دا واسطہ دے کے منگی۔ کیدا واسطہ دے کے؟ بیٹے نے سوال کیتا ابو جی محمد کون ہے؟ کہہ دیو صلی اللہ علیہ وسلم، صلی اللہ۔ اور تہاڈی زبان دے اندر کوئی چیز چل دی پئی جڑی نبی پاک دا نام لین لگے تھڑ تھڑا رہے، کہو صلی اللہ علیہ وسلم، پیغمبر دا نام آئے اور درود نہ پڑھیا جائے، او جسم او زبان بیکار ہے، او جسم دے اوپر او زبان بوجھ ہے۔ جو جسم دے اندر موجود ہوئے، پیغمبر دا ذکر ہوئے، پیغمبر دا نام آئے اور درود نہ پڑھیا جائے، پھر اس زبان دا فائدہ کوئی نہیں۔ میرے بھائیوں، آدم علیہ السلام نے فرمایا بیٹا سن، بس میں تینوں سمجھانا چاہنا ہے، اگر محمد نے نہ آنا ہوندا کائنات نو وجود نہ ملتا، محمد نے نہ آنا ہوندا کائنات دا نظام سجایا نہ جاندا، محمد نے نہ آنا ہوندا کائنات نو بنایا نہ جاندا۔ اوے اگر کائنات نو بنایا گیا، کائنات نو سجایا گیا تے محمد واسطے سجایا گیا صلی اللہ علیہ وسلم۔ میرے عزیز ساتھیوں، خدا دی قسم آؤ ذرا توجہ کرنا، میرے آقا علیہ الصلوۃ والسلام نو
اللہ نے کتنی شان عطا فرمائی. ایک کون ماں جی عائشہ صدیقہ, سب کہہ دیو پیار دینا رضی اللہ تعالی عنہا. تے ایک دن ایک صحابی کہن لگے امی جی نبی پاک دا کوئی حسن, نبی پاک دا کوئی کمالات ہی بیان کر دیو, نبی پاک دے اخلاق کی بیان کر چھڈو نا. میری امی نے فرمایا, مومنہ دی امی نے فرمایا, کائنات دے لوگو توجہ کرنا. امی جی عائشہ صدیقہ نے فرمایا, کیا تو رب دا قرآن نہیں پڑھدا, کیا تو اللہ دے قرآن دا مطالعہ نہیں کردا, کیا تو اللہ دے قرآن دی تلاوت نہیں کردا. کہنے لگے امی قرآن دی تلاوت تا کرنا ہے. تے فرمایا پھر سارا قرآن ہی میرے محبوب دا حسن ہے, سارا قرآن ہی میرے محبوب دے اخلاق نے, سارا قرآن ہی میرے پیغمبر دے معجزات نے, سارا قرآن ہی میرے آقا دی بلندی ہے. آؤ نا اللہ دی قسم جے میں پھر کیوں نہ کما, اوے آؤ میں قرآن دے اندر آج اپنے سونے نبی دی سیرت سنانا چاہنا ہے. اور دنیا دے لوگوں اگر کوئی کسے دا پیر فقیر ہے, اگر کوئی کسے دا استاد علامہ فہامہ ہے, کہندا نبی پاک دی شان بڑی بیان کی تھی بھئی, بلے بلے کمال کر دیتا ہے. میں کیا علامہ فہامہ کی بیان کرے گا, خود قرآن میرے نبی دیاں شانہ بیان کر رہا ہے. اللہ دی قسم جدو میرے پیغمبر دے زمانے دی باری آئی تے قرآن بول کے کہندا ہے والعصری والعصری والعصری. اللہ دے پیغمبر دے زمانے دیاں باریاں آئیاں تے اللہ دے پیغمبر دا زمانہ نہیں رہ گیا بلکہ رب دا قرآن بن گیا ہے. میرے بھائیو میرے آقا علیہ الصلوۃ والسلام میرے محبوب دی خوشی دی باری آئی تے پھر بھی قرآن کہندا مبشرا مبشرا مبشرا. میں پھر کیوں نہ کہاں میرے پیغمبر دی خوشی خوشی نہیں رہ گئی بلکہ اللہ دا قرآن بن گئی ہے. اب بولو بولو ذرا اندر آن کے بیٹھو, اس کے اندر آ جاؤ میرے عزیز ساتھیو. میرے پیغمبر دی قیادت دی باری آئی تے پھر بھی قرآن کہندا نذیرا. کہہ دیو سبحان اللہ. قرآن کہہ رہا نذیرا. میں پھر کیوں نہ کہاں میرے پیغمبر دی قیادت نہیں رہ گئی بلکہ اللہ دا قرآن بن گئی ہے. میرے آقا دی دعوت دی باری آئی پھر بھی قرآن کی کہندا ہے داعیاً الاللہ. اب بولو نبی دے حق دے اندر داعیاً الاللہ. اور میرے پیغمبر دی دعوت نہیں رہ گئی, اللہ دا قرآن بن گئی ہے. میرے پیغمبر دی بشریت دا ذکر آیا پھر بھی قرآن نے کیا انما انا بشر مثلکم, انما انا بشر مثلکم. قرآن بیان کردہ پیا ہے. میرے عزیز ساتھیو آؤ میرے پیغمبر دی معراج دا ذکر آیا. میرے پیغمبر نے جدو آسمانہ تے سفر کیتا ہے میرے پیغمبر دی معراج دا ذکر آیا ہے. قرآن کی کہندا ہے سبحان الذی اسرا بعبدہ لیلا. اور میرے آقا دا سفر نہیں رہ گیا, اللہ دی قسم اللہ دا قرآن بن گیا جے. آنا ذرا میرے پیغمبر دے شہر دی باری آئی. اے لوگوں کسے شہر دے اندر جڈی مرضی کوئی ہستی پیدا ہو جائے, کڈے مرضی ہستی کسے شہر دے اندر چلا جائے, لیکن اس ہستی دی وجہ تو شہر دیاں شانہ نہیں جے بن دیاں. لیکن جس شہر دے اندر میرے پیغمبر دے مبارک قدم لگ جاندے نے تے قرآن کی کہندا اللہ
उक़सिमु बिहाज़ल बालद, ला उक़सिमु बिहाज़ल बालद। और मेरे पैगंबर दा फिर वो शहर शहर नहीं बल्कि अल्लाह दा कुरान बन जाता है, अल्लाह दा कुरान बन जाता है। मेरे नबी दियां सिफतां दा जिक्र आया, कुरान कहता है इन्ना अरसलनाका शाहिदा, इन्ना अरसलनाका शाहिदा, इन्ना अरसलनाका शाहिदा। और मेरे यारों मेरे पैगंबर दियां सिफतां दी बारी आई, फिर अल्लाह दी कसम सिफतां सिफतां नहीं रह गई, अल्लाह दा कुरान बन गई ने। आओ नजरा ऐ मेरे नबी दी जुबान दी बारी आई, फिर कुरान बोलिया ला तुहर्रिक बिही लिसानका, ला तुहर्रिक बिही लिसानका। मेरे अजीज साथियों मैनू कहन दियो, फिर मेरे पैगंबर दी जबान जबान नहीं रह गई, अल्लाह दा कुरान बन गई है। ऐ मुबारक हाथ ऐ मेरे पैगंबर दे हाथ आए ने, ते फिर मेरे आका दे हत्थां ते भी कुरान बोलिया वमा रमईता इज़ रमईता, वमा रमईता इज़ रमईता। कुरान कहता है सोनिया तुहाडी एक एक अदा ते असी अपना कुरान बनाते चले जावांगे। मेरे पैगंबर दे फिर हाथ हाथ नहीं रह गए, अल्लाह दा कुरान बन गए ने। आओ मोमनो एक कोई पीर अलामा फहामा मुदब्बर बयान करे, एक सिफता अल्लाह दा कुरान बयान करे, ते दसो मेरे नबी दी शान कितनी उच्ची है। ऐ जुल्फा मेरियां भी ने, ऐ जुल्फा पीरां दियां भी ने, ऐ जुल्फा लामिया ते फहामिया दियां भी ने, लेकिन किसे दी जुल्फ कुरान नहीं बनी, किसे दी जुल्फ कुरान नहीं बनी। अल्लाह दी कसम जे लोगो जो मेरे पैगंबर दियां जुल्फां दा जिक्र आया, कुरान फिर कहंदा वल्लैली वल्लैली इज़ा सजा, वल्लैली इज़ा सजा। ऐ सोनिया तेरियां जुल्फां जुल्फां ही नहीं रह गईयां बल्कि साडा कुरान बन गईयां ने। लोग कहते ने आओ तुहानू दिखाइए एक करनी आला, ओदा चेहरा देखोगे तुहाडे दुख मिट जाणगे, ओदा चेहरा देखोगे तुहाडियां बीमारियां खत्म हो जाणगियां, ओदा चेहरा देखोगे तुहाडियां परेशानियां खत्म हो जाणगियां। मैं कहता झूठ हो सकदा है, लेकिन आओ एक चेहरा मैं कुरान दे अंदरों साबित करदा है कि जेड़े चेहरे नू देखण नाल बंदा सहाबी बन जांदा है। आओ खुदा दी कसम मेरे ते तेरे चेहरे दी कोई हसीयत है? बोलो ज़रा। किसी अलामे फहामे दी चेहरे दी कोई कदरों कीमत नहीं, लेकिन जो सोना मुखड़ा कमली वाले पैगंबर दा आया, फिर अल्लाह फरमांदे ने सोनिया वज़्ज़ुहा वज़्ज़ुहा वज़्ज़ुहा। ऐ मेरे महबूब जी तुहाडा चेहरा चेहरा ही नहीं रह गया, साडा कुरान बन गया है। ऐ मेरे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सीने मुबारक दा जिक्र आया, अल्लाह पाक ने फरमाया सोनिया सीने तो बड़े बड़े लोगां दे होणगे, लेकिन तुहाडा सीना ओ जे असी जिन्हों अपना कुरान बना दिता है। अलम नशरह लक सदरक, अलम नशरह लक सदरक। इत्थे कहंदे ओ मौलवी बड़ा मिठा बोलदा है, ओ मौलवी बड़ा मिठा जे, ओ पीर बड़ा मिठा जे। ओदी मिठास दे अंदर दिखलावा हो सकता है, ओदे अखलाक दे अंदर दिखलावा हो सकता है, लेकिन आ कमली वाले पैगंबर दे अखलाक नू तां कुरान बयान कर रहा है। जो मेरे आका दे अखलाक दी बारी है, कुरान कहंदा वा इन्ना
إنك لعلى خلق عظیم. فرمایا سونیا محبوبہ تواڈی زبان چوں نکلے ہوئے اخلاق صرف تواڈی حد تک نہیں بلکہ ساڈا قرآن بن گئے نے. آؤ اس طرح دی کوئی ہستی اگر زمانے تے ہے تے لا کے دکھاؤ. چیلنج کر رہے ہیں میرے دوستو جدے پورے انگ انگ دیاں قسماں رب اٹھا رہا ہے. سبحان اللہ. اور فرمایا سونیا محبوبہ اسی تا تواڈی رحمت نو بھی بیان کیتا ہے. وما ارسلناک الا رحمتا للعالمین. فرمایا سونیا اسی جہان والیاں واسطے رب العالمین الحمدللہ رب العالمین اسی جہان والیاں واسطے رب العالمین. اور سونیا تو جہان والیاں واسطے رحمت للعالمین. میرے بھائیو دوستو بزرگوں کیوں جی غاراں چ بڑے بڑے لوگ جاندے کسے دے غار دے وچ جان نال کدی قرآن بنیا ہے؟ او بولو تو صحیح. کہنا میں فلاں غار ویکھی میں فلاں غار ویکھی. آؤ میرے پیغمبر جدو اس غار دے اندر گئے اللہ نے فرمایا سونیا تسی اس غار چ چلے گئے ہو اسی تواڈی عظمت بیان کرنی اسی تواڈی شان بیان کرنی اسی تواڈے ذکر نو بلند کرنا اسی تواڈے نام نو بلند کرنا. اللہ کیویں بلند کرنا؟ فرمایا سونیا جس غار دے اندر پہنچ گئے ہو اسی اس غار نو بھی اپنا قرآن بنا چھڑیا ہے. ثانی یسنین اذ ہما فی الغار. ہیں تے کئی لوگ کہندے عرب والے بھی نبی پاک آندے کئی کہندے جناب لاہور بھی آندے پاک بطن بھی آندے کئی کہندے آ میری جڑی ککھاں دی جھونپڑی دے اندر بھی آ گئے کئی کہندے جناب میرے محل بنائے گئے دے اندر بھی آ گئے. میں کیا میں تیریاں گلاں تے یقین نہیں کردا. اللہ دا قرآن جے میرے پیغمبر مکے دے اندر گئے تے قرآن مکے دے اندر میرے نبی مدینے دے اندر گئے تے قرآن مدینے دے اندر میرے نبی نے جڑی غار دے اندر سفر کیتا غار دے اندر ٹھہرے تے قرآن غار دے اندر ہے. اللہ ذوالجلال دی قسم اپنا عقیدہ صاف کر لو. 109 دیو باسیو جے پیغمبر عرب والے بھی آئے ہوندے تے ایک صورت عارفی بھی بن جانی سی. کیوں جی قرآن تو بعد کے کوئی دلیل آ گئی ہے تے پھر پتہ لگ گیا ہے مولوی دے آپ دے پیٹ دا رولا ہے. یہ آپ دے پیٹ دا رولا ہے کیونکہ قرآن تا اللہ دی قسم قرآن تا پیغمبر دے ازواج بنات دا ذکر بھی کر دیں. یا ایوہ النبی قل لازواجکا و بناتکا. قرآن نے تا میرے نبی دیاں بیویاں دا بھی ذکر کر چھڑیا تے بیٹیاں دا بھی ذکر کر چھڑیا ہے. اور اللہ نے اتھو تک ہی نہیں بلکہ سنو جڑے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نال آقا علیہ الصلوۃ والسلام دے نال چلے پیغمبر دے یار صحابہ بنے اللہ نے انہاں دا بھی ذکر کرتا. اولئک هم المفلحون. او بولو بھائی. فرمایا ورفعنا لک ذکرک. سونیا تواڈا ذکر بلند کر دیتا ہے اسی تواڈے نام نو اونچا کر دیتا ہے بلند کیتا ہے. کس طرح کیتا ہے؟ اللہ فرماندے تواڈا بھی تھاں تھاں تے ذکر ہوئے گا جڑے تواڈے نال چلے انہاں دا بھی تھاں تھاں تے ذکر ہے. میرے پیغمبر دے صحابہ نو اللہ کتے اولئک هم المفلحون کہندے نے کتے اولئک هم الفائزون کہندے نے کتے اولئک هم المؤمنون حقا کہندے نے کتے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی کہندے نے. اللہ فرماندے نے سونیا محبوبہ جتھے جتھے تواڈے صحابہ تواڈے نال چلے نے اسی انہاں جگہ نو بھی بیان کر چھڈیا ہے. میرے یارو رب دا نا جے اے میرا درد سمجھو
اے قرآن دے اندر بڑی لذت ہے، قرآن دے اندر بڑا مزاج ہے۔ اللہ دی قسم سارا قرآن میرے نبی دی سیرت ہے، سارا قرآن میرے نبی دی شان ہے، سارا قرآن میرے نبی دی اخلاق نے، سارا قرآن ہی میرے نبی دی عظمت شان بیان کردا ہے۔ رب دا نا جے اپنیاں بیٹیاں نو ٹچ موبائل نہ پکڑایا کرو، اپنیاں بیٹیاں کولو ٹچ موبائل لے لو، اپنیاں بیٹیاں نو میرے دوستو اس ویرانی تو بچا لو، فیس بک تو بچا لو، واٹس ایپ تو بچا لو۔ میرے عزیز ساتھیو، رب دا نا جے اگر اپنی عزت بچانا چاہتے ہو، اپنی بیٹی نو قریب نہ جانتے نہ، اپنی بیٹی نو کدی بھی نہ کہنا لے بیٹی اے پکڑتے دیکھ لا، اللہ دی قسم جے نری بربادی جے، نری جہالت جے۔ اللہ جاندا جے لوگو جڑیاں جڑیاں بیٹیاں ہاں اللہ اگر کسے نو شرم و حیا دے تے اے دے اندر مالک دی مرضی ہے، لیکن اے نری جہالت تے بربادی ہے، جہدے کولے آ جاندا ہے کسے دا حیا نہیں رہ جاندا۔ اے قرآن پڑھیا کرو، میرے سونے نبی دی شان پڑھیا کرو، میرے آقا علیہ الصلوۃ والسلام دی عظمت نو پڑھیا کرو۔ یارو مکے دے کافراں نے کیا اسی پیغمبر دا نام نہیں رہن دیاں گے، پیغمبر دا نشان نہیں رہن دیاں گے۔ اللہ نے فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، فرمایا سونیا محبوبہ اسی تواڈے ذکر نو بھی اونچا کر دیتا ہے تے